الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ. نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اور رکوع کرو ساتھ رکوع کرنے والے دے. قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. ان تھوڑا جا کی ایک ویدی کٹ کر دیا تاکہ بات سمجھ آئے لوگوں. آج دے اس پروگرام دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے بے نماز دا انجام کتاب و سنت دے وچ کی بیان کیتا گیا ہے. میں انشاءاللہ اللہ دی توفیق اور دی رحمت دے نال اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحیح فرامین وچوں اس بات نو تواڈے سامنے رکھاں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینوں اور تانوں سن سنا کے کتاب و سنت تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات، نماز اسلام دا بنیادی رکن ہے۔ نماز اسلام ہے، نماز ایمان ہے، نماز نجات ہے، نماز کامیابی اور فلاح ہے، نماز حوض کوثر تے پانی ملن دا ذریعہ ہے، نماز قبر نو منور کرن دا ذریعہ ہے، نماز تو بغیر قبر ہنیری، نماز تو بغیر کل قیامت والے دن حوض کوثر دے پانی تو محروم کر دیتا جائے گا، نماز تو بغیر پل صراط تو نہیں گزر سکے گا اور رب دی جنت وچ داخل نہیں ہو سکے گا۔ اے میں جتنیاں بھی باتاں بیان کیتیاں نے، یہ ساریاں باتاں اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین اچ موجود نے۔ جتھوں تک بات ہے وے نماز اسلام ہے اور نماز ایمان ہے۔ جدے کول نماز کوئی نہیں وہ دے کول اسلام کوئی نہیں، جدے کول نماز کوئی نہیں وہ دے کول ایمان کوئی نہیں۔ میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے جیڑا قرآن اترے ہے، اس قرآن دے اندر میرے رب نے ایک دفعہ نہیں، دو دفعہ نہیں، بیسیوں مرتبہ نہیں، سینکڑوں مرتبہ نماز دا حکم اللہ نے اس قرآن میں ارشاد فرمایا ہے۔ اور اللہ دا حکم ایک قانون ہے، اصول ہے، الامر للوجوب۔ جڑا حکم ہوندا ہے وہ وجوب دی فرضیت دی حیثیت رکھدا ہے۔ رب نے نماز قائم کرن دا حکم دیتا ہے، نماز پڑھن دا حکم دیتا ہے۔ یہ مطلب ہے اللہ نے نماز نو فرض کر دیتا ہے۔ کی کر دیتا ہے؟ سارے بولو ذرا، کی کر دیتا ہے؟ فرض کر دیتا ہے۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی یہی فرمایا کہ اللہ نے دن رات دے اندر تواڈے اوپر 5 نمازاں فرض کیتیاں نے۔ یہ کنے فرمایا ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ قرآن نے بھی نماز نو فرض آکھے ہے، اور آمینہ دے لال علیہ السلام نے بھی نماز نو فرض آکھے ہے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھدا او فرضیت دا تارک ہے، اور جیڑا فرضیت دا تارک ہوئے او دا اسلام نال تعلق جڑیا رہ سکدا نہیں۔ حضرات آؤ ذرا سنو، میرا رب قرآن دے اندر اور آمینہ دے لال علیہ السلام دی زبان نبوت تو میرا رب اس مسئلے دی کی اہمیت بیان کروا رہے ہیں تے کر رہے ہیں۔ اے جڑی آیت میں پڑھی ہے نا، یہ پہلے پارے دے اندر سورہ البقرہ دے اندر اللہ نے انہوں اتارے ہیں۔ مولا فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ
وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ فرمایا دنیا جہان دیو لوگو نماز قائم کرو تے زکات ادا کرو، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ تے ایدہ معنی اے وے کہ با جماعت نماز ادا کرو، یعنی اس آیت دے اندر اللہ نے نماز نو قائم کرن دا حکم بھی دیتا ہے اور با جماعت نماز پڑھن دا رب نے حکم دیتا ہے، یعنی اللہ نے نماز نو فرض کیتا ہے تے با جماعت نماز نو فرض فرمایا ہے۔ یہ تو معلوم ہے ہوندہ ہے کہ بغیر کسی عذر تو بندہ جان بوجھ کے اگر جماعت چھوڑ دیندہ ہے او قرآن دے اس حکم دی مخالفت کر دے۔ اگر کوئی بندہ بغیر عذر تو مسجد دے اندر نہیں ہوندہ او اللہ دے اس حکم دی مخالفت کر دے۔ اگر کوئی بندہ بغیر عذر تو اپنے گھر دے اندر یا ڈیرے تے نماز پڑھ دے تے او اللہ دے اس حکم دی مخالفت کر دے، کیونکہ میرے رب نے نماز نو فرض کیتا ہے تے با جماعت فرض کیتا ہے۔ یہ جڑے الفاظ نے نا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، میں ایدہ لفظی ترجمہ تو آنے سامنے رکھنا تاکہ کسی نو پلیکھا نہ رہے کہ ایتھے تے جماعت دا لفظ ہی کوئی نہیں آیا۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، فرمایا لوگوں نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، اور رکوع کرو ساتھ رکوع کرنے والے اندھے، اور رکوع کرو رکوع کرنے والے اندھے نال مل کے۔ اس آیت دا اے لفظی ترجمہ ہے اور اے دی تفسیر دی اندر علماء نے لکھی ہے کہ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اے با جماعت نماز دا تقاضا کر دے۔ اے دا مطلب ہے کہ رب نے با جماعت نماز فرض کی تھی ہے۔ اے دی تائید میں اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث وچوں تواڈے گوش گزار کر دیاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام ایک دن آپ علیہ السلام فرمان آپ نے دیکھیا کہ کچھ لوگ سستی کر رہے ہیں، نماز دے اندر تاخیر نال پہنچ دینے، پچھے پچھے رہن دینے، تے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے میرا دل کر دے میں اپنی جگہ تے ایک مؤذن مقرر کراں، تے میں اپنی جگہ تے ایک امام مقرر کراں، تے مؤذن نو آکھاں کہ وہ اذان کہے، تے جدوں اذان آکھے میں اپنی جگہ تے امام نو مقرر کر کے مصلی امامت کھڑا کر دیاں، تے میں کچھ ساتھیاں نو لے کے تے جنگل تے اندر چلا جاواں، او تو میں لکڑیاں کٹ کے لے آواں، تے لے آ کے پھر میں ویکھاں کیڑے کیڑے لوگ با جماعت نماز پڑھن واسطے نہیں آئے، کیڑے کیڑے لوگ نماز دے اندر جماعت شامل نہیں ہوئے۔ میرا جی کر دے میں انہاں لکڑیاں نو لے آ کے اگ جلا کے انہاں سمیت انہاں دے گھرانوں جلا دیواں، انہاں دے گھرانوں میں سار دیواں، انہاں دے گھرانوں میں اگ لگا دیواں۔ اگر مینوں عورتاں دا خیال نہ ہوئے، اگر مینوں بچیاں دا خیال نہ ہوئے، کیونکہ بچیاں تے بھی با جماعت نماز فرض نہیں، عورتاں تے بھی با جماعت نماز فرض نہیں، فرمایا اگر مینوں عورتاں دا خیال نہ ہوئے، اگر مینوں بچیاں دا خیال نہ ہوئے، تے میرا جی کرتا ہے جیڑے با جماعت نماز وچ شامل نہیں ہوئے میں اگ لگا کے انہاں دے گھرانوں ساڑ دیاں۔ حضرات اس پیغمبر دی بات ہے کہ جیڑا پیغمبر بڑا ہی رحیم ہے، اے اس پیغمبر دی بات ہے جیڑا پیغمبر بڑا ہی شفیق ہے، اے اس پیغمبر دی بات ہے جیڑا پیغمبر بڑا ہی رؤوف ہے، اے اس پیغمبر دی بات ہے جیڑا نبی اپنی امت نال بڑی محبت کرنے والا ہے، بڑا پیار کرنے والا ہے۔ اس کے باوجود نماز دے مسئلے دے اندر میرے پیغمبر علیہ السلام نے کوئی کمپرومائز نہیں کیتا، نماز دے مسئلے دے اندر میرے پیغمبر علیہ السلام نے کوئی نرمی
اختیار نہیں کی تھی، بلکہ آپ کی فرما رہے ہیں کہ میرا جی کرد ہے جیڑے مسجد با جماعت نماز نہیں پڑھن آئے میں اگ لگا کے انہاں دے کرانوں ساڑ دیا. اتنی سختی میرے پیغمبر نے فرمائی انہاں لوگاں دے بارے جیڑے مسجد جا کے با جماعت نماز نہیں ادا کرتے. حضرات ایک گل کہہ لینا او جی مولوی جی ذرا نرمی اختیار کرنی چاہیے، حضرت صاحب ایڈا سخت نہیں ہونا چاہیے، او چھڈو جی دین ایڈا ڈاڈا نہیں. اے ساریاں گلاں اساں آپ بنائیاں نے، مگر قرآن تے حدیث نو اگر پڑھیا جائے نا تے قرآن حدیث دے اندر جیڑا قرآن نے اور حدیث نے بیان فرما دیتا ہے اور میری تیری سوچ نالوں مختلف ہے. آؤ میں چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا. ایک تے تساں اے سنیا کہ آپ فرماندے نے میرا جی کردا ہے میں اگ لگا کے ساڑ دیاں انہاں دے کرانوں جیڑے با جماعت نماز پڑھن واسطے مسجد دے اندر نہیں ہوندے. تے جتھوں تک بات ہے نا نماز ہی اسلام ہے، نماز ہی ایمان ہے، ایدی بھی دلیل سماعت فرما لو. میرے تے تواڈے پیغمبر علیہ السلام بیٹھے نے مسجد نبوی دے اندر تشریف فرمانے، صحابہ بھی میرے پیغمبر دے کول بیٹھے نے. آن والا ایک آ جاندا ہے، او آن والا کون ہے؟ اونے سفید رنگ دے کپڑے پہنے ہوئے نے، اونے کنگھی پٹی بڑی سونی کی دی ہے، انج لگدا ہے جویں ایتھوں ہی اٹھ کے آ گیا ہے، انج لگدا ہے جویں مسافر نہیں ایتھوں ہی اٹھ کے آ گیا، قریب تو ہی آیا ہے. اگر مسافر ہوندا تے او دے تے سفر دے اثرات ہوندے، سفر دے نشانات ہوندے، لیکن او دے تے سفر دے کوئی نشان نہیں. انج لگدا جویں ایتھوں ہی اٹھ کے نال والے گھروں اٹھ کے مسجد وچ آ گیا ہے. تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول گھٹنے ٹیک کے میرے نبی دے نال گھٹنے لگا کے بیٹھ جاندا ہے تے آندا ہے اخبرنی عن الاسلام اخبرنی عن الایمان اخبرنی عن الاحسان. تین چار سوال انہیں میرے پیغمبر علیہ السلام کو لو کیتے. آندہ محبوب جی مینو دسو اسلام کیے، آندہ مینو دسو ایمان کیے، آندہ مینو دسو احسان کیے. تے چوتھا سوال اے کردا ہے مینو دسو قیامت کدوں کو ہونی ہے، تے جے قیامت دا پتہ نہیں تے اے دسو قیامت دیاں نشانیاں کی نے. اے سوال انہیں میرے پیغمبر علیہ السلام کو لو کیتے تے میرے نبی جواب دیندے نے نا. جو میرے پیغمبر جواب دیندے نے اے اگواں دا سچ فرمایا جے، اللہ دے نبی ٹھیک آکھیا جے، اللہ دے نبی سچ بیان فرمایا جے. صحابہ آندے نے اسی پریشان ہو گئے کہ نالے سوال کردا ہے نالے تصدیق کردا ہے. تصدیق تے وہی بندہ کر سکدا ہے نا جنوں پہلے ہی پتہ ہوئے تے اے آ کے سوال بھی کردا ہے تے نالے آندا سچ فرمایا جے. بہرحال نبی پاک علیہ السلام دی وجہ تو سانو جرت نہ ہوئی کہ اسی پتہ کریے کہ بندہ کون ہے. انہیں پہلا سوال کی کیتا ہے آندا اخبرنی عن الاسلام، اللہ دے نبی جی مینوں دسو اسلام کی ہے. ہن اج اسلام دی تعریف مولوی کوئی تعریف کردا ہے جی، مقتدی کوئی تعریف کردے نے، سیاست دانا دی اپنی تعریف ہے اور جناب پولیس مینہ دی اپنی تعریف ہے، فوج والیاں دی اپنی تعریف ہے، ہر فرقے دی اپنی تعریف ہے. جیڑا بندہ جتھے لگا ہے وہ سمجھدا ہے اے ہی اسلام ہے. پر اسلام تے وہی ہوئے گا نا جنوں اللہ نے اسلام آکھیا ہے. اسلام تے وہی ہوئے گا جنوں آمنہ دے لال نے اسلام آکھیا ہے. اسلام وہی ہوئے گا جیڑا قرآن وچ بیان ہویا ہے، میرے نبی دی حدیث وچ بیان ہویا ہے. اور میری تیری عقل والا اسلام نہیں چلے گا، میری تیری سمجھ والا اسلام نہیں چلے گا. ساڈے نزدیک تے بے ایمانی بھی کر لئیے پھر بھی بندہ مسلمان ہے، فراڈ کر لو مسلمان ہے، دھوکا دے لو مسلمان ہے، لوکاں دیاں زمیناں ہڑپ کر جاؤ مسلمان ہے، نماز ایک نہ پڑھو مسلمان ہے، زکات بالکل نہ دیو مسلمان ہے، قتل و غارت گری کرے مسلمان ہے، عزتاں دا لٹیرا بن جائے مسلمان ہے. اے تیری میری تعریف ہے. آ میرے پیغمبر کو لو پوچھ تو تے قبراں دے مجاوراں نو بھی مسلمان ماننا ہے، تو تے انساناں دے پجاریاں نو بھی مسلمان ماننا ہے، تو تے بتاں دے پجاریاں
پر میرے نبی کو بھی تو پوچھنا، اللہ کو بھی پوچھ اسلام کی نواندے نے انہیں سوالے کیتا ہے اخبرنی عن الاسلام، اللہ دے نبی میں نو دسو اسلام کی ہے۔ ہن ذرا سنے آجے انج انگلیاں تے گن لو اسلام دی تعریف۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ان تشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاة وتؤتی الزکاة وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا۔ اے صحیح البخاری تے صحیح مسلم دی روایت ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پوچھن والے اللہ سن اسلام دی تعریف سن، انت شہد اللہ الہ الا اللہ، اسلام وے کہ تو گواہی دے کہ اللہ تو سوا معبود کوئی نہیں، کہ تو گواہی دے کہ اللہ تو سوا حاجت روا کوئی نہیں، تو گواہی دے کہ اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں، کہ تو گواہی دے کہ اللہ تو سوا داتا کوئی نہیں، کہ تو گواہی دے کہ اللہ تو علاوہ گنج بخش کوئی نہیں، کہ تو گواہی دے کہ رب تو علاوہ فیض عالم کوئی نہیں۔ انت شہد اللہ الہ الا اللہ، اللہ دے ایک ہون دی گواہی دے، او دے وحدہ لا شریک ہون دی گواہی دے، اور اس بات دی بھی گواہی دے ان محمد رسول اللہ، کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے، رب دے پیغمبر اللہ دے نبی نے، تے آخری خاتم النبیین نے، آخری نبی نے، اللہ دے نبی ہے تے کلمہ ہو گیا تے اسی دے کلمہ پڑھ لیا ہے تے پھر تے اسی سارے مسلمان۔ میرے نبی دے نزدیک جے صرف کلمہ پڑھن دا نام اسلام ہوندا، میرے نبی یہ نہیں ہوئی گل بیان فرما دیندے کہ تو کلمہ پڑھ لے تو مسلمان بن جائے گا، پر میرے پیغمبر نے صرف کلمے تے گل نہیں جے مکائی۔ اللہ دے نبی فرماندے نے کلمہ پڑھ، اللہ دے نبی اس تو اے بات کی کرنا ہے، فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ، کلمہ پڑھ لئی ہن نماز قائم کرنیا، 5 وقت نماز ادا کرنیا، 5 ویلے نماز پڑھنیا، وَتُؤْتِيَ الزَّكَاةَ، اگر رب نے مال دیتا ہے تے نصاب نو پہنچ گیا ہے او دے وچوں زکات بھی ادا کرنیا، وَتَصُومَ رمضان، اگر اللہ تیری زندگی دے اندر رمضان دا مہینہ لے کے آئے رمضان دے روزے بھی رکھنے نہیں، وَتَحُجَّ إِنِ اسْتَطَعْتَ إِلَيْهِ سَبِيلًا، اگر اللہ طاقت دے وے تے بیت اللہ دا حج بھی کرنا ہی، اگر اللہ ہمت دے وے تے بیت اللہ دا حج بھی کرنا ہی۔ میرے نبی نے 5 چیزاں بیان فرمائیاں، ذرا سارے بولو کنیاں چیزاں، اچھی بولو کنیاں چیزاں، اے میں توانو نال نال بلانا ہے تاکہ گلنا توانو یاد ہو جان۔ 5 چیزاں میرے نبی نے بیان کر کیتیاں نے، کی دے جواب اسلام دے سوال دے جواب دے اندر محبوب جی اسلام کی ہے، آپ فرماندے نے اللہ دے کون دی گواہی دے، میری نبوت رسالت دی گواہی دے، 5 ویلے نماز ادا کریا کر، اگر رب نے مال دیتا تے زکات بھی ادا کریا کر، اللہ تیری زندگی چ روزے مہینہ رمضان دا لے آئے تے روزے بھی رکھیا کر، بیت اللہ دا حج بھی اگر طاقت ہے تے کریا کر۔ میرے نبی نے کلمے نو بھی اسلام آکھی ہے، میرے نبی نے نماز نو بھی اسلام آکھی ہے، میرے نبی نے زکات نو بھی اسلام آکھی ہے، میرے نبی نے روزے نو بھی اسلام آکھی ہے، میرے نبی نے بیت اللہ دے حج نو بھی اسلام آکھی ہے۔ اور دوسری حدیث وچ آپ فرماندے نے بنی الاسلام علی 5، اور لوگو اسلام دیاں 5 بنیاداں جے، جنہ بنیاداں تے اسلام دی عمارت کھڑی ہوندی ہے۔ اللہ دے نبی کیڑیاں 5 بنیاداں؟ فرمایا کلمہ شہادت لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایک کلمہ پہلی بنیاد ہے۔ اللہ دے نبی اے دے تے
اسلام دی عمارت کھلو جائے گی؟ فرمایا کلی یہ دیتے نہیں کھلونی، اللہ دے نبی اور کی کرنا پائے گا؟ فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ، کلمہ پڑھن تو بعد نمازاں بھی پڑھنیاں پہن گیاں۔ اللہ دے نبی دو ہی کافی نے فرمایا نہیں، وَإِيتَاءِ الزَّكَاةِ، اگر رب توفیق دے وے اگر یہ مال ہے تے زکات بھی دینی پائے گی۔ اللہ دے نبی تین کافی نے فرمایا نہیں، اگر اللہ ہمت تے طاقت دے وے تے بیت اللہ دا حج بھی کرن جانا ہے۔ اللہ دے نبی اور فرمایا اگر رمضان دا مہینہ تیری زندگی چ آ جائے، اگر تو صحت مند ہے اور مسافر نہیں تے رمضان دے روزے بھی رکھنے نہیں، اے روزے رکھنا، بیت اللہ دا حج کرنا، زکات دینا، نماز پڑھنا، کلمہ پڑھنا، رب دی توحید دی گواہی دینا، نبی پاک دی نبوت اور رسالت اور ختم نبوت دی گواہی دینا، میرے نبی نے انہاں ساریاں چیزاں نو اسلام دی بنیاد قرار دیتا ہے۔ کی قرار؟ سارے بولو کی قرار دیتا ہے؟ اوے عمارتاں بنا بنا تسی بڑھے ہو گئے ہو، گھر بنوا بنوا تسی بڑھے ہو گئے ہو، مینوں دسو جے بنیاداں صحیح نہ ہون تے مکان سیدھے بندے نے؟ جے بنیاداں ڈنگیاں ہون تے عمارت سیدھی بن سکتی ہے؟ جے بنیاداں کچیاں ہون اتے لینڈر کھلوئے گا؟ اور جے بنیاداں ٹھیک نہ ہون یا وچ بنیاداں کمزور ہون یا بنیاداں کٹ ہون تے ایمان نہ دسو جتے تھلے دیوار نہیں ہوندی ہو تے تھلے کی بناندے ہو؟ ستون بناندے ہو، تھم بناندے ہو، تھلے ہو سہارا دینا ہے تے چھت میں کھلونا ہے۔ پتہ لگا اگر ایتل دی بنیاد نہ ہوئے ایتھے تینوں تھلے کوئی نہ کوئی ڈا دینی پوے گی، ایتل دی بنیاد نہ ہوئے ایتھے بھی تینوں کوئی ڈا دینی پوے گی، ایتل دی بنیاد نہ ہوئے ایتل بھی تینوں کوئی ڈا دینی پوے گی، اوتل دی بنیاد نہ ہوئے اوتھے بھی تینوں تھلے ستون کھڑا کرنا پوے گا۔ پتہ اے لگا اے 5 بنیاداں نے، اے دے جو ایک بنیاد بھی ختم ہو گئی سمجھ تیرے اسلام دی عمارت گر جائے گی، مسلمان نہیں رہے گا۔ ایک اور گل بھی حضرت شیخ نے مینوں حکم فرمایا کہ اے موضوع بیان کرنا ہے تے کچھ مینوں سمجھ لو کہ پتہ نہیں کوئی پیڑی بیماری ہے کوئی چنگی بیماری ہے، جیڑا موضوع ہوئے نا خواہش ہوندی ہے کہ او دے متعلقہ گل ساری کھول کے بیان کر دیتی جائے، نہیں اس بات دا خیال کہ وچ کوئی چودھری صاحب بیٹھے ہون گے، کوئی رانا راجپوت صاحب بیٹھے ہون گے، کوئی سید بادشاہ بیٹھے ہون گے، کوئی جناب کوئی بڑا اونچا بیٹھا ہوئے گا، کوئی صدر وزیر بیٹھا ہوئے گا، اس بات نال بالکل کوئی غرض نہیں۔ قرآن سنایا نہ چکیا نہ چکنا، حدیث سنایا نہ ڈریا نہ ڈرنا، گل میرے تے آئے گل تیرے تے آئے، جو فرمان خدا بندی ہے جو فرمان رسول اللہ ہے برحق ہے۔ اگر نماز میں نہ پڑھا میں بھی کافر، نماز تو نہ پڑھے تو بھی کافر، نماز سید نہ پڑھے سید بھی کافر، نماز شاہ جی نہ پڑھن شاہ جی بھی کافر، نماز پیر نہ پڑھے پیر بھی کافر، نماز مولوی نہ پڑھے مولوی بھی کافر۔ اور جیڑا کلمہ پڑھ کے اسلام دا اعلان کر چکے ہیں اور جب تک نماز نہیں پڑھے گا مسلمان نہیں بن سکے گا۔ بے شک آنکھوں کے دلیل کی دلیل ہے تیرے کل؟ الحمدللہ اسی اہل حدیث ساڈے کول دلیل یا اللہ دا قرآن ہے یا آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اور بڑی مشہور روایت ہے صحیح بخاری اور مسلم دی روایت ہے، میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان بندے مومن بندے تے کافر دے اندر فرق کرن والی شے نماز ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرما گئے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر وچ فرق کرنے والی شے نماز ہے۔ نماز پڑھدا تے مومن ہے، نماز نہیں پڑھدا تے مومن نہیں، نماز پڑھدا تے مسلمان ہے، نماز نہیں پڑھدا تے مسلمان نہیں۔ اور نماز اسلام جے، نماز ایمان جے، نماز کامیابی جے۔ اب دیکھو نا میں اس بات دی بھی تانوں دلیل سنا دیاں کہ نماز ایمان ہے، جدے کول نماز کوئی نہیں بے ایمان جے۔ آپ سنیا جے ذرا رب دا قرآن، میرے تے تواڈے پیغمبر جناب محمد
اچھی آکھو ذرا اچھی सल्लल्लाहु ویکھو بے نماز دا انجام میں پہ بیان کرنا تو انو غصہ میرے تے ہونا چاہیے درود دا کی قصور ہے محمد صلی اللہ علیہ وسلم یا پھر حضرت صاحب تے غصہ کرے آجے جنہاں نے عنوان دیتا ہے اللہ دے نبی دا نام سن کے درود پڑھنے وچ کمی نہیں کرنی محمد صلی اللہ علیہ وسلم دا میرے پیغمبر دا بڑا ہی دل کردا ہے اللہ جڑا بیت اللہ خانہ کعبہ ہے اینو میرا قبلہ بنا دے ربا جڑا میرے باپ دادا دا قبلہ ہے جڑا اسماعیل ابراہیم علیہ السلام دا قبلہ ہے اللہ انہوں ہی میرا قبلہ بنا دے میرے پیغمبر نے 17 مہینے یا 16 مہینے بیت المقدس والمو کر کے نمازاں پڑھیاں نے تے ایک دن میرا رب فرماند ہے قد نرات تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اللہ فرماندے نے سونیا اسی تہاڈا بار بار آسمان وال چہرہ اٹھانا ویکھنے ہاں اسی بار بار تہاڈیاں اکھاں آسمان وال اٹھدیاں ویکھنے ہاں تے سونیا سانو پتہ ہے تسی کی چاہندے ہو اسی تہاڈی چاہت دے مطابق حکم دے دینے ہاں فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا سونیا جڑا قبلہ تو انو پسند ہے اساں اونوں ہی تہاڈا قبلہ بنا دیتا ہے ہن جتھے بھی ہوو بیت اللہ خانے کعبے وال منہ کر کے نماز پڑھیا کرو میرے پیغمبر دا قبلہ تبدیل ہو گیا مسلماناں دا قبلہ تبدیل ہو گیا خانہ کعبہ بیت اللہ قبلہ بن گیا تے میرے نبی دے صحابہ جاندے نے محبوب جی قبلہ تے بدل گیا ہے پر ایک ٹینشن لگ گئی ہے فرمایا کیڑی ٹینشن ہے آندے نے محبوب جی گل لے وے جڑیاں 16-17 مہینے اساں بیت المقدس والمو کر کے نمازاں پڑھیاں نے انہاں نمازاں دا کی بنے گا او نمازاں کیڑے کھاتے وچ جان گیاں اللہ دے نبی کئی ساڈے ساتھی جڑے جام شہادت نوش کر گئے نے کئی ساڈے ساتھی جڑے وفات پا گئے نے بیت المقدس والمو کر کے نمازاں پڑھتے دنیا تو چلے گئے نے اللہ دے نبی انہاں دیاں نمازاں دا کی بنے گا میرے پیغمبر نے تاراں رب نال جوڑ لیاں نے اللہ سوال آیا ہے دا جواب چاہیے تے آسمان تو جبرائیل علیہ السلام جواب لے کے آ گئے نے اللہ فرماندے نے فرمایا وما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرؤوف رحیم جواب آ گیا جواب لوکاں دے سوالاں دا صحابہ دے سوالاں دا جواب آ گیا فرمایا سونیا انہاں نو دس دیو ما کان اللہ لیضیع ایمانکم اللہ تواڈے ایمان نو ضائع نہیں کرے گا ہن ذرا توجہ فرمانا سارے بھائی میرے ال ویکھنا میں جڑی گل سمجھان لگا او تاں ہی سمجھ آنی ہے جے میرے ال ویکھو گے ہاں جی اللہ نے جواب کی دیتا ہے ما کان اللہ لیضیع ایمانکم اے لفظ سارے پڑھو ایمانکم سارے پڑھو اچھی پڑھو اور قرآن دا لفظ ہے ایک ایک حرف دے 10-10 نیکیاں ملنی ہے ما کان اللہ لیضیع ایمانکم سارے پڑھو ایمانکم سوال کی سی والا اچھا ایمان دا معنی کی ہوندہ ہے ایمان دا معنی بولو کی ہوندہ ہے ایمان تے سوال کی سی اللہ دے نبی نمازاں جڑیاں بیت المقدس المو کر کے پڑھیاں نے انہاں نمازاں دا کی بنے گا جواب کی آیا ہے ما کان اللہ لیضیع ایمانکم اے میرے نبی دے یارو سن لو اللہ تواڈیاں نمازاں تواڈے ایمان نو تواڈیاں نمازاں نو ضائع نہیں کرے گا رب تواڈیاں نمازاں نو ضائع نہیں کرے گا جڑیاں تساں بیت المقدس والمو کر کے پڑھیاں نے رب انہاں نو بھی ضائع نہیں کرے گا اللہ گل سوچ نماز دی سی تو جواب ایمان دا دے رہے ہیں اللہ فرماندے نے تھے ایمان تو مراد نماز ہی ہے عرشاں والے تینوں لفظ صلاۃ بھی تے آندا نا تو کئی جگہ تے قرآن دے اندر لفظ صلاۃ استعمال کیتا ہے اقیم الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ
सलाता आकिमी सलाता। रब्बा तेनू लफ्ज़ सलात आउंदा है, तू इत्थे सलात दा लफ्ज़ क्यों नहीं इस्तेमाल कीता, ईमान दा क्यों कीता ही? मैं कुर्बान जावा इमाम बुखारी रहमतुल्लाह अलैह तो जिन्ना सहीहुल बुखारी दे अंदर इस आयत नू ले आके इस मसले नू नकल फरमा दिता है और लोकां दी रहनुमाई कर दी है। रब ने लफ्ज़ सलात दी जगह ते लफ्ज़ ईमान बोले, नमाज वास्ते अल्लाह क्यों बोले आई? फरमाया मैं दसना चाहना कि सलात ईमान है, ईमान सलात है, नमाज ईमान है, ईमान नमाज है। जिदे कोल नमाज है वे ओदे कोल ईमान है वे, जिदे कोल नमाज कोई नहीं ओदे कोल ईमान कोई नहीं। नमाज है ते ईमान है, एदी ताईद मेरे मुस्तफा ने कर दी है सल्लल्लाहु अलैहि वसल्लम। सही मुस्लिम दी रवायत मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं, लोगों बैनल ईमानी व शिरकी वल कुफ्री तर्कु सलाह। सही मुस्लिम की रवायत है, बैनल ईमानी व शिरकी वल कुफ्री तर्कु सलाह। ए दुनिया जहान दे लोगों, ईमान ते शिरक व कुफर दे अंदर फर्क करने वाली शय नमाज है। नमाज है ते ईमान है, नमाज कोई नहीं ते कुफर जे, नमाज है ते ईमान है, नमाज कोई नहीं ते शिरक जे, नमाज है ते ईमान जे, नमाज कोई नहीं ते जनाब बंदा बेईमान जे। ए मेरे रब ने कुरान दी अंदर वादे कर दिते, मा कान अल्लाहु लियुसिया ईमानकुम इन्नल्लाह बिन्नासी लरऊफुर रहीम। आओ कुरान दा एक और मुकाम सुना दिया। वो जेड़ा बेनमाज है वो मुशरिक भी बन जाता है। की बन जाता है? जे मैं अपने कोलों फतवा लावां ते मैं मुजरम हां, पर जे मैं नबी पाक दा फरमान सुनावां, अल्लाह दा कुरान सुनावां, फिर मैनू तेनू अपने मामलात ते गौर करना चाहिए। अल्लाह मैनू तुहानू सही मानिया च मुसलमान बनन दी तौफीक अता फरमा दे। ऐ सूरह रूम जे मेरा रब कुरान में ऐलान फरमा रहे हैं। अल्लाह फरमाते हैं, मुनीबीना इलैहि वत्तकूहु व अकीमुस्सलाह वला तकूनु मिनल मुशरिकीन। एदा तर्जमा की है? फरमाया मुनीबीना इलैहि। एदा मैं ओ तर्जमा तुहानू सुनान लगा जेड़ा हाफिज इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने तफसीर इब्ने कसीर च भी नकल फरमाया है, जेड़ा मौलाना मोहम्मद जूनागढ़ी रहमतुल्लाह अलैह ने कुरान दा तर्जमा फरमाया है। मैं ओ तर्जमा ते तफसीर सुनान लगा जिन्नू मौलाना सलाहुद्दीन यूसुफ रहमतुल्लाह अलैह ने अपनी तफसीर अहसनुल बयान में नकल फरमाया है। मैं ओ तुहानू ए तर्जमा ते तफसीर सुनान लगा जेड़ी शेख अब्दुल रहमान केलानी रहमतुल्लाह अलैह ने अपनी किताब तफसीर दे अंदर इनु बयान फरमाया है। की आखिर है? मुनीबीना इलैहि वत्तकूहु व अकीमुस्सलाह। और लोगों अल्लाह वल रुजू करने वाले बन जाओ, रब कोलों डर जाओ। व अकीमुस्सलाह ते नमाज पढ़या करो। वला तकूनु मिनल मुशरिकीन। नमाज़ां नूं छड्ड के मुशरिक ना बन जाया जे, नमाज दे तारिक हो के मुशरिक ना बन जाया जे। यानी कुरान दी आयत दस दी है जेड़ा नमाजी है वो मोमिन मुसलमान है जे शिरक नहीं करता ते जे नमाज नहीं पढ़ता, नमाज ना पढ़न दी वजह तो एदा शुमार मुशरिकां दे अंदर हो जाता है। नमाज ना पढ़न दी वजह तो ए मुशरिकां दे टब्बर विच शामिल हो जाता है। नमाज ना पढ़न दी वजह तो ए शिरक करने वालियां दे नाल जमा हो जाता है। ए कुरान दी आयत है और तुसा सही मुस्लिम दी रवायत भी सुन लइए, बैनल ईमानी व शिरकी वल कुफरी तर्कुस्सलाह। ईमान दे अंदर और कुफ्र और शिरक दे अंदर फर्क करने वाली चीज है ते नमाज है। नमाज पढ़ता है ते मोमिन है, नमाज नहीं पढ़ता ते मुशरिक भी बन जाता है, काफिर भी बन जाता है।
ایک قرآن بھی کہہ رہا تے آمنہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی کہہ رہا ہے۔ وہ اینا روایتانو سامنے رکھ گئی آئمہ نے فتوے دیتے نے نا 3 امامہ دے نزدیک، امام احمد بن حنبل، امام شافعی، امام مالک، اینا دے نزدیک جیڑا بے نماز ہے وہ فرماندے نے اگر توبہ نہیں کرتا تے مرتد ہو جاندے۔ کی ہو جاندے؟ سارے بولو، اسلام تو پلٹ جاندے اور اے دی سزا ہے کہ حکومت نو چاہیے جے توبہ نہیں کرتا تے نو قتل کر دیو۔ 3 امامہ دا فتویٰ اور چوتھے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وہ فرماندے نے بے نماز نو جیلے ڈک دیو، یا تے توبہ کر کے نمازی بن جائے یا ساری عمر انہوں جیلے ہی رہن دے اتھے ہی مر جائے۔ اے امام ابو حنیفہ دا فتویٰ ہے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جنہاں نو دنیا بڑا من دی ہے، پیر صاحب فرماندے نے جیڑا بے نماز ہے اگر ایسے حالت دے اندر مر جاند ہے لا یصلی علیہ ولا یدفن فی مقابر المسلمین۔ انہاں دی مشہور زمانہ کتاب غنیہ تو طالبین میں چھے فرماندے نے جیڑا بے نماز مر جاند ہے او دا جنازہ بھی نہیں پڑھنا چاہیے دا، انہوں مسلمانہ دے قبرستان بھی نہیں دبنا چاہیے دا، انہوں سائیاں دے قبرستان دباؤ، انہوں مسلمانہ دے قبرستان نہ دبو، او دا جنازہ نہ پڑھو۔ اے فتویٰ ہے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ۔ اوہ آج تیری مسجد دا مولوی یہ مسئلہ دسے تو آنے مولوی چھٹی کر، نکل جا میری مسجد چاہوں۔ پیر عبدالقادر جیلانی نو بھی چھٹی کرو، امام احمد بن حنبل نو بھی چھٹی کرو، امام مالک نو بھی چھٹی کرو، امام شافی نو بھی چھٹی کرو، ابو حنیفہ نو بھی چھٹی کرو۔ میں تینوں اتے لے چلا حضرت علی المرتضیٰ کہو رضی اللہ تعالیٰ عنہ دا فتویٰ وے کہ بے نماز کافر ہے، بے نماز دا اسلام نال کوئی تعلق نہیں۔ اور دسنا حضرت علی دے بارے ہم تیرا کی خیال ہے؟ میں تینوں ادو بھی اتے لے چلا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ دا فتویٰ بھی یہی ہے بے نماز کافر ہے۔ دس عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے بارے تیرا کی خیال ہے؟ اور صرف انہاں دا ہی فتویٰ نہیں بلکہ امام ترمذی رحمت اللہ علیہ نے جامع ترمذی دے اندر روایت نقل فرمائی ہے۔ امام ترمذی رحمت اللہ علیہ فرماندے نے حضرت عبداللہ بن شقیق بیان فرماندے نے اندے نے کانا اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ۔ اے امام ترمذی نقل فرماندے نے سند دی صحیح ہے کہ اللہ دے رسول دے سارے صحابہ کسے چیز دے ترک نو کفر نہیں سن سمجھ دے۔ اگر کسے مسلمان کو کوئی عمل چھوٹ جاندہ سی نا تے او نو کفر نہیں سن سمجھ دے غیر الصلاۃ سوائے نماز تو۔ جڑا نماز دا تارک بن جاندہ سارے صحابہ دا فتویٰ ایسی کہ وہ کافر ہو گئے۔ سارے صحابہ دا فتویٰ ایسی جیڑا بے نماز ہو کی ہو گیا؟ اچھی بولو کی ہو گیا ہے؟ کج کے بولو تو آڑی گواہی پہ جا کی ہو گیا ہے؟ یہ کنہ دا فتویٰ ہے؟ میرے نبی دے صحابہ دا، میرے نبی دے یارہ دا فتویٰ ہے۔ ہن دس کدے کدے تے فتویٰ لانے کنو کنو برا پلا آکھنے؟ مولویاں نو تو گانا کڑ لینیاں نے، مولویاں نال بندے نال بندہ نہیں رہن دیتا جی۔ مولویاں نے مولویاں یہ کر چھڑیا، مولویاں وہ کر چھڑیا، یہ تو آکھنے سویرے کئیاں آکھنے راتی آیا سی مولوی سانو کافر بنا گیا ہے۔ کاش جدو تو ایک گل کرے تے تینوں اگو کوئی پوچھے کہ تینوں وہ کافر کیوں بنا کے گیا ہے تے تو آکھے میں چونکہ نماز نہیں پڑھتا نا اس واسطے میں نے کافر بنا گیا ہے۔ اور میرے تے تو فتویٰ لا چھڑنا ہے، مینوں تے تو برا بھلا کہہ لینا ہے، میرے نبی دے یاراں نو کی آکھیں گا؟ انہاں چواں اماماں نو کی آکھیں گا؟ جس پیر دے نا دے کھیرا دے چول لوکی کھاندے نے اس پیر نو کی آکھیں گا؟
فتوا لگائے گا انہاں تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہ فرمایا بے نماز کافر ہے تے بے نماز مشرک ہے، اوتھے کی آکھے گا؟ تے رب دے قرآن نو کی آکھے گا جس قرآن نے آکھیا ہے وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، اور نمازاں چھڑ کے مشرک نہ بن جاؤ، اوتھے کی آکھے گا؟ خود بدلتے نہیں، اسلام کو بدل دیتے ہیں، خود بدلتے نہیں، قرآن کو بدل دیتے ہیں۔ حضرات قرآن نہیں بدلنا، اسلام نہیں بدلنا، اپنا آپ بدلنا ہے۔ اللہ سانو بدلن دی توفیق عطا فرمائے۔ اور میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں، اے روایت دا کنوں نہیں پتا، ساریاں سن سن کے بڑھے ہو گئے ہو کہ میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز دی تلقین کرو، ترغیب دلاؤ، تے جے 10 سال دا ہو کہ نماز نہ پڑھے تے میرے پیغمبر فرماتے ہیں انہوں مار کے نماز پڑھاؤ۔ کی فرمایا؟ انہوں اچھی بولو، انہوں یہ کنے فرمایا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جے نماز دی اتنی اہمیت ہوندی جنی تیرے میرے نزدیک ہے، او ٹھیک ہے جی پڑھ لیں گے نماز بھی، او پڑھ لیں گے جی نماز۔ اگر اینی کوئی اہمیت ہوندی تے میرے نبی کیوں فرماندے کہ 10 سالاں دا ہو کے نہ پڑھے تے انہوں مار کے پڑھاؤ۔ حضرات سنو نماز دی اہمیت کیا ہے، نماز نہ پڑھنے والے دا انجام کیا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے نماز دا ذکر آپ نے فرمایا تے آپ کی فرماندے نے اس روایت نو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے نبی علیہ السلام کو، اور اے روایت امام احمد نے مسند احمد چ بیان کیتی ہے اور امام دارمی نے سنن دارمی چ بیان کیتی ہے، امام بہقی نے اپنی کتاب شعب الایمان کے اندر انہوں روایت کیتا ہے، اور اے روایت سندن صحیح ہے، سنو روایت کی ہے۔ حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کرتے ہیں کہ نبی علیہ السلام نے فرمایا انہو ذکر الصلاة یوما فقال من حافظ علیہا کانت لہو نورا وبرہانا ونجاتا یوم القیامہ ومن لم یحافظ علیہا لم یکن لہو نور ولا برہان ولا نجات وکان یوم القیامت مع قارون وفرعون وحامان وابی بن خلف۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اور دنیا جہان دے لوگوں سن لو، من حافظ علیہا، جن نے نمازاں دی حفاظت کی تھی اللہ سانو سارے نو حفاظت کرنے والا بنا دے۔ اور ایدہ بھی رب نے قرآن جو حکم دیتا ہے حافظو علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ فرمایا لوگوں ساریاں نمازاں دی حفاظت کرو، بالخصوص درمیانی نماز دی حفاظت کرو، عصر دی نماز دی حفاظت کرو، تے اللہ دے سامنے فرما بردار بن کے کھلویا کرو۔ انہیں ایتے میرے پیغمبر کی فرماندے نے فرمایا جیڑا بندہ نمازاں دی حفاظت کر دے کانت لہو نورا و برہانا و نجاتا یوم القیامہ، قیامت والے دن اے نماز او دے واسطے نور بن کے بھی آئے گی، اے نماز او دے واسطے برہان بن کے بھی آئے گی، برہان دا معنی او دے حق میں دلیل بن کے آئے گی، وَنَجَاتًا تے قیامت والے دن اے نماز نجات دا ذریعہ بن کے بھی آئے گی۔ جیڑا بندہ نماز پڑھتا ہے انہوں قیامت نو نور بھی نصیب ہوئے گا، جیڑا بندہ نمازاں دی حفاظت کرتا ہے وہ قیامت والے دن برہان بھی پا لوے گا۔
جڑا بندہ نمازاں دی حفاظت کردا ہے انہوں قیامت والے دن نجات بھی مل جائے گی. اور میرے پیغمبر فرماندے نے وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا جن نے نمازاں دی حفاظت نہ کیتی پڑھیاں ہی نہیں یا کدی پڑھ لئی تے باقی چھڑ دیتیاں رمضان دے مہینے چ کوئی 2-4 دن پڑھ لیاں 11 مہینے نمازاں چھڑ دیتیاں. فرمایا جڑا بندہ نمازاں دی حفاظت نہیں کردا لم یکن لہ نور ولا برہان ولا نجات نہ انہوں نور ملنا ہے نہ انہوں برہان ملنی ہے نہ انہوں نجات ملنی ہے. تے سونے انہیں جانا کتے وے فرمایا وَكَانَ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَفِرْعَوْنَ وَحَامَانَ وَأُبَيِّ بْنِ خَلَفٍ فرمایا قیامت والا دن ہوئے گا قبراں اکھاڑیاں جان گیاں مردیاں نو زندہ کیتا جائے گا تے کئی خوش نصیب نبیاں دے نال ہو جان گے. اللہ سانو بھی انہاں وچ شامل فرما دے. کئی خوش نصیب صدیقاں دے نال ہو جان گے کئی خوش نصیب شہیداں دے نال ہو جان گے کئی خوش نصیب صالحین دے نال ہو جان گے. تے ربا بے نماز کتے جائے گا فرمایا بے نماز قارون دے نال ہوئے گا فرعون دے نال ہوئے گا حامان دے نال ہوئے گا ابی بن خلف دے نال ہوئے گا. اے 4 ٹاپ دے کافران دا ذکر کیتا ٹاپ دے کافران دا قارون فرعون حامان اور ابی بن خلف فرمایا اینا بے ایمانہ کافران دے نال بے نماز ہوئے گا جتے اے کافر جان گے اوتھے ہی بے نماز جائے گا. تے کتھے جان گے کافر تے بے نماز کتھے جائے گا. قرآن کو لو پوچھ لینے ہیں قرآن نے کیڑا کوئی اولا کیتا ہے. یہ تے مینوں تانوں بیماری ہے کہ اسی حال ذرا کو نیویں کر لینے ہیں لمبی پا لینے ہیں. قرآن نے تے کوئی گنجائش نہیں دیتی. اللہ فرماندے نے قیامت دا دن ہونا ہے سورہ المدثر ہے. جنتی آکھن گے یا اللہ وہ جڑے سارے دنیا جو سنگی بیلی سجن یار او محلے دار پنڈ والے بڑے بڑے چودھری بڑے بڑے جناب پگاں والے تے بڑے بڑے مال و دولت والے تے بڑے بڑے جناب فنے خاں اللہ وہ جنت وچ نظر ہی نہیں اوندے پے. اللہ فرمان گے ویکھنے جے ہاں اللہ ویکھنے نے. اللہ فرمان گے آؤ میں تانوں وکھاواں. رب پردے ہٹا دیں گے سامنے جہنم آ جائے گی. جہنم دے اندر چاتی مارن گے جنتی لوگ تے اوتھے سارے ابل دے ہون گے اوتھے سارے سڑ دے ہون گے تے اے آکھن گے آواز دے کے پوچھن گے ما سلککم فی سقر او تسی جہنم میں کیوں آ گئے ہو. سقر جہنم دا نام ہے اور تانوں اس جہنم دے اندر اس سقر دے اندر کیڑی شے لے آئی ہے. تے ہن اگوں جواب سنیا جی انہاں دا انہاں کئی جواب دیتے نے. پہلا جواب انہاں دا اے ہوئے گا قالوا لم نک من المصلین اسی نمازاں اچھی بولو اسی نمازاں اسی مسلی نہیں ساں. اے آ والا مسلی نہیں جڑا تیرے پنڈ والا ہے اے عربی والا مسلی لم نکو من المسلین اسی نمازاں نہیں ساں پڑھ دے اسی مسکینہ نو روٹی ٹکر نہیں ساں کھوان دے. تے جے کوئی سانو سمجھانا ہوندا سی نا اسی اینی بحث کرنے ساں تے اسی آنے ساں بڑے بڑے مولویاں نو میں پیروں کڑ چھڑے ہے کوئی میرے سامنے کھلو کے گل کرنے والا. اسی جے جدوں کوئی سانو آندا سی نا او قیامت آنی ہے اسی آنے ساں ویکھی جائے گی اسی قیامت نو میں چٹلا چھڑیا. اس حالت وچ حتی اتانا الیقین سانو موت آ گئی. بے نمازی دی حالت وچ سانو موت آ گئی. بے نمازی اسی مر گئے. تے کئیاں دا خیال ہونے او جی ایویں مولوی سانو ایڈے ایڈے ڈاڈے مسئلے سمجھاندے نے. اساں جس نبی دا دامن پکڑے ہے اس نبی نے سفارش کر کے سانو بخشوا کے لے جانا ہے. اے اللہ کرے میرا نبی سانو سارے نو بخشوا لے. کہو آمین. سانو سارے نبی پاک دی سفارش مل جائے. کہو آمین. پر میں تیرے کو پوچھنا قرآن دا
کی کرے گا؟ قرآن کی آمد ہے فما تنفعهم شفاعت الشافعین، اینا بھائی مانا بے نمازانو قیامت والے دن کسے دی سفارش بھی فائدہ دینی نہیں دینی۔ کون کہہ رہے ہیں؟ رب دا، اچھی بولو کون کہہ رہے ہیں؟ رب دا۔ تے جے بے نماز دے متعلق نبی پاک نے سفارش کیتی ہوئی نا تے پھر کتھے جاواں گے؟ پھر کنوں لباں گے؟ حضرات ایدو بھی اگے چلیے، بے نماز نو حوض کوثر دا پانی نہیں ملنا۔ اللہ دی رحمت نال میں تو انو دلیل دے کے دسنا، اللہ مینوں تو انو سارے انو نصیب فرما دے، اللہ ساڑیاں اولاداں نو بھی نصیب فرما دے، ربا ساڑے ماں پیو نو بھی نصیب فرما، اللہ ساڑیاں بیویاں بچیاں نو بھی نصیب فرما، اللہ ساڑے پہنا پراواں نو بھی نصیب فرما، ربا ساڑے بیلیاں دوستاں یاراں نو بھی نصیب فرما، اللہ ساری امت مسلمہ نو نصیب فرما۔ کیوں جی سارے جو پین تے سانوں کو تکلیف ہے، سانوں کو ٹینشن ہے، سانوں کو پریشانی، سانوں تے اپنا فکر پیا ہے، سانوں لب جائے، کہو آمین۔ پر قیامت والے دن جے نبی پاک نے پہچانے ہی نہ تے تینوں کون پلائے گا جام کوثر؟ پہلی گل تے پہچان دی ہوئے گی نا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں حوض کوثر تے کھلوتا ہوں گا، تسی آؤ گے میں پر پر کے جام پلاندا جاواں گا، تے جیڑا ایک واری انشاءاللہ جیڑا ایک واری پی لوے گا، فرمایا شہد نالوں مٹھا، بولو شہد نالوں مٹھا، دودھ نالوں چٹا، دودھ نالوں چٹا تے برف نالوں ٹھنڈا، فرمایا جڑا ایک پیالہ پی لے گا 50,000 سال دا قیامت دا دن ہے، انہوں پھر دوبارہ جنت وچ جان تک پیاس نہیں لگے گی۔ آپ فرماتے ہیں لوکی آندے جان کے میں پلاندہ جاواں گا، صحابہ نے سونیا اینی دنیا آدم علیہ السلام تو لے کے قیامت تک آخری انسان تک ساری دنیا اتھے ہونی ہے، تے تسی کیویں پہچانو گے کہ آپ میرا امتی ہے؟ کیویں پہچانو گے کہ آپ میرا؟ پہلا پہچانو گے تے پلاؤ گے نا، تے سونیا پہچانو گے کیویں؟ لو حدیث تے لفظ سنو، آپ فرماندے نے جڑے میرے امتی ہون گے جنہ میرے حوض تے آن ہے، انہاں دی نشانی یہ ہوئے گی غرم محجلین من آثار الوضوئی، انہاں دے وضو والے اعضاء چمک دے ہون گے، انہاں دے 5 کلیان چمک دے، کیڑے کیڑے والا؟ چہرہ، دوویں بازو تے ہاتھ تے دوویں پیر، کنے ہو گئے؟ 5 ہوئے کہ نہیں؟ 2 پیر، دوویں بازو تے ہاتھ کنے ہو گئے؟ 4، ایک چہرہ کنے ہو گئے؟ فرمایا ایک چمکاں مار دے ہون گے تو میں پہچان لواں گا میری امت آ گئی ہے، اے آن گے میں انہوں جام کوثر پر کے پلاندا جاواں گا۔ ہن مینوں اے دسو میرے نبی نے پہچاننا کتھوں؟ جدے 5 کلیان چمکن گے، تے 5 کلیان او دے چمکنے نے جن نے وضو کرنا ہے، تے جن نے وضو انہیں کرنا ہے جن نے نماز پڑھنی ہے، جن نے نماز پڑھنی نہیں انہیں وضو کرنا نہیں، جن نے وضو کرنا نہیں انہوں میرے او دے اعضاء چمکنے نہیں، جدے اعضاء چمکنے نہیں انہوں میرے نبی پہچاننا نہیں، جنہوں میرے نبی پہچاننا نہیں انہوں حوض کوثر دا جام ملنا نہیں، جنہوں حوض کوثر دا جام ملنا نہیں انہوں جنت دا رات دسنا نہیں، انہیں جہنم میں جا پہنے جنت جا سکدا نہیں جا سکدا۔ حضرات آن نمازی بن جا، اپنی آل و عیال نو آل اولاد نو بھی نمازی بنا، تیری نجات نماز وچ، تیری کامیابی نماز وچ۔ اذان نہیں ہو سن دے، اذان وچ کی لفظ ہوندے نے؟ حی علی الصلاۃ، اگے کی ہوندا ہے؟ حی علی، سارے بولو حی علی، پہلا کیا کہ آ جاؤ نماز وال، بعد کیا کہ آ جاؤ کامیابی وال۔ ایک کامیابی کوئی اور شے ہے؟ مسیتی آ کے نماز تو علاوہ بھی کچھ کر دے ہو، نماز ہی پڑھ دے ہو نا، اذان نماز واسطے ہی ہوندی ہے نا،
کی خیال ہے کہ کسی اور کام واسطے ہوندی ہے؟ آج جڑے لوکاں نے ہور کماں واسطے زانا بنائیاں نے کوئی نہیں جے صاحب بارش نہیں کھلوندی تے چھت تے چڑھ کے زانا دین لگ پو زلزلہ آ گیا تے زانا دین لگ پو ہے اے کوئی ثابت نہیں مولویاں کولو دین بنا لیا ہے اذان صرف نماز واسطے اذان بولو صرف کدے لئی نماز واسطے تے رب نے نماز نو کیا کامیابی حیا علی الصلاۃ آجو نماز ول حیا علی الفلاح آجو کامیابی ول نماز کامیابی جدے کل نماز کوئی نہیں وہ دے کل کامیابی کوئی نہیں جے اور ناکام ترین انسان جے اور جنت چ نہیں جے جا سکتا وہ دے کل برکت کوئی نہیں جے رحمت کوئی نہیں جے فضیلت کوئی نہیں جے وہ دے کل ایمان کوئی نہیں جے اسلام کوئی نہیں جے اے سارا کچھ چاہیے تے پھر پکا نمازی بننا پوے گا اللہ منو توانو 5 وقت دا تے ساڈے اہل و عیال نو تے ساڈے دوست و احباب نو سب نو اللہ 5 وقت دا نمازی بنن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین